आज दबी लोग इसे अल्लाह सिंह दिन आज शुरू करें ना पे हाँ अस्सलाम वालेकुम मार का होर थोड़ा ठीक था अच्छा ये मोबाइल देखा पाने पाए गए ये लंबी दस्तान है तो ये अपने अपने गले दी कवाज़ होने की पहचान है हर इलाके की अपनी पहचान और निस ईमान ते जनाब आज ये पहली तारीख यकम 29 तारीख उस्ताद यकम टू जनाब तो सा मौसम ठंडा हो चलो जी ब्लॉग करन पे आज शुरू ते आज जुमेरात है मैं ने खमीस दी के सूरत हाल उस्ताद جناب دانو گنجال وی لوک نو جناب لائک کرے او لائک کرو سبسکرائب کرو تے ول کر اج تو خمیز پرنا اج خمیز پرنا خمیز ٹور لکھیا نا چلو جناب سرکول کٹو خمیز صورتحال چیک کرانے چلو چلو اج چھوٹا سکوٹر کڈیا میں بڑے چار چار کے بندا تھک گیا جی ہاں چینجنگ کمپنی ہونی چاہیے پٹرول ہے بولتا ہاں استاد جی سٹ لائیو نا ہاں ٹھیک ہے لائیو ہے ماشاءاللہ بہت سونی بکری گدی آندو ویجی آندو ماشاءاللہ گدی آندو ایویں اللہ پاک نصیب کرے چنگی سونی بکری نصیب دی آمد تے 5 روپے انعام پچھو 3 روپے واپس وسیم ماشاءاللہ راشی بہت زیادہ 12 دے ٹائم ہے حالے جناب راشی ٹپے ہو جو ماشاءاللہ انٹر ہو گیا جناب امید دی صورت آلے سبحان اللہ صدقے تھی ماں راش مطلب انجی آر نہیں جیڑا پہلے پہلے راش ہوندا نمر راش جی نہ نہ ماشاءاللہ یونس صاحب سناو کے حال چال ہے تے تے ٹھیک ہے گل کرے گا چھوڑ ککڑ گیڑی کتا گیڑی ماشاءاللہ میں آج آیا لیٹا پہلے میں ٹائم دیا ہوں نا رش گھٹ ہو گیا کیڑا اور یونس بھائی خیر خیریت ہے صحت بھی ٹھیک ہے ماشاءاللہ ماشاءاللہ بہت سونا ککڑ ہے سونا ککڑ ہے جناب ککڑ بیان والی قبری نو سلام ماشاء اللہ سونا ککڑ ہے جناب کتنا ریٹ لگی تھا کتنا ریٹ لگی اچھا ریٹ تو چنگا لگا جی کس ٹائم دیا بتا اتنے جناب خمیز تھی گئی ہولی مزہ نہیں آ رہا جناب خمیز ہولی تھی گئی کیونکہ لیٹ آیا لیٹ آیا تیار ہونے پہ جی ہاں مشین بناؤ والی کمپنی نو سلام آن والے مہمانوں نو بھی سلام کیویں چاچا چاچا تو تارو چاچا جی تھوڑا نام مبارک ممتاز ماشاء اللہ اللہ پاک رزق اضافہ کرنے من پسند آیا یہ کام نہیں پتہ عمر کتنی سی تقریباً
چاچا سائیکل والا تیرے آمن دی شکریا فلم لایا گھر دی سودا بندا بندا ٹوٹ گیا چلو گٹر لے کے لالا مہربانی ماشاءاللہ سونا ٹوچن کی میرے لائف میں فیوچر دا اچھا ایک تک کی میں ایک تک کی میں حساب ہے ایک 200 بچہ پارٹی تھی پہنچ گئی بچہ پارٹی کی قمیض دے آوندا بہت شکر ہاں اصیل ہے تل میں ڈر لے تل میں ڈر لے گوانڈی تو جناب صفدر رئیس اور صفدر کوئی تشریف آوری دا بہت شکر گزار یار نہیں گیا میں کئی ہر سے پاکستان وچ ہر سے بڑی گل ہوتی ہے اج وقت موسم ٹھڈا بن گیا لیٹ بتا تے میں ٹائم دا میں سویر دا کیڑی جا دا بعد وچ کہندا بعد کم وچ ہوندا باہر وچ دا حال تے ایک دیر اچھا اس پاس دا اس پاس بدل رہا اچھا ہن نکل دے پیا دا کہ تواڈے تک پے گئی ساری شاگرد نالے ڈالے السلام علیکم چاچا کیا حال ہے ماشاء اللہ دے دے پیو بسم اللہ الرحمن بہت سونی مطلب اے پھوکیاں پئی ہیں لالا ککڑ چاہیے ککڑ ہی پی رہے لومڑیاں ککڑ پتخاں خرگوش دال گاجر ماشاء اللہ یہ نو شہر آئی ساری خمیز اللہ نصیب کرے پتخا بنا والی کمپنی سلام آن والے مہمان بے انتہا شکریہ لالا کیا حال ہے خیریت دی ماشاء اللہ پسند آئی نا چٹے سر دے بال ہو گئے ریاض رو دیکھا سال ہو گئے دیکھو ریاض شکل بھول گئے تھا اس سکول ملک ریاض اترا ریاض صاحب اتار ریاض رئیس اور ریاض ریاض صاحب رئیس اور ریاض ریاض دی نظر ایک ڈوڑا آن والے ریاض نو شکریہ پاؤ کتے آئی کیا ہے کیا میرا گیر بکسہ خراب ہے گیر بکسہ خراب ہے آن والے ریاض ریاض نو بے انتہا شکریہ انو ٹوپی پوا جا چٹے سر دے وال ہو گئے داڑھی نو منیا سال ہو گئے واہ جی واہ استاد بیٹری پانی پیندے پیو اے کتنا پانی ادائی جناب پانی ایک لیٹر ہے دیکھو جناب ڈھکن سا کر چھوڑو مطلب تان بیٹری پانی پاونا آندا اے ہاں تے اے پاونا چاہیدا جناب ایک لیٹ ہوے کپڑا ہوے کروا ہوے اے چیز ہوے تے ضروری تھا کہ کون پانی پائے صحیح کانہ پائے اے جناب دا خاص خیال کیتا کرو گرمی سردیاں اپنا اپنی بیٹھک تھارا شریف دے وچ وچ تے ہور سناؤ جناب کیا حال چال ہے تھارے دے وچ اپڑ کے تے سونے ماں ساڈا گنجال ولو تے اودا پے کرے نیا اینڈ تے اساں دعاواں یاد رکھیا ہے جی استاد جی دعاواں دے یاد رکھیا ہے اساں انو اپ کرے دے پیاں انشاءاللہ امید ہے کہ تہانوں لو پسند آو سی ساری ہر دہاڑ دے وچ وچ امپرومنٹ ہونی ویندی پی اے ولوگ دے وچ وچ ایڈیٹنگ دے وچ وچ کوئی ایسی غلطی کوتاہی ہو ونجے تے دس رتی کرو تے بہرحال پاکستان زندہ باد تے تساں اٹھ ٹائم جے اساں جناب اینڈ کرے نیا نا گنجال ولوگ دے اساں پاکستان دا اک نعرہ لینے آں سارا نظام گنجال دا پاوا وسیم لاوا